اے حضرت یوسف علیہ السلام دا حسن ویکھیا انہاں دی چہل پہل ویکھی او جڑیاں چھریاں چلانیاں سن پھلاں تے اپنے ہاتھ کد بیٹھیاں آندیاں نے اے بشر نہیں اے تے کوئی فرشتہ ہی لگدا ہے۔ زلیخا دی جدوں گل پورے علاقے دے اندر پھیل گئی تے بیبیاں نے تانے مارے، تین بیبیاں نے گلاں کہیاں کہ لاؤ جی زلیخا تو ایک غلام تے فریبتہ ہو گئی ہیں، ایک غلام ہے ایک بچہ ہے تیرے گھر دے اندر رہنے والا، اے تو کی حرکت کر بیٹھی ہے۔ تے زلیخا نے ایک پروگرام طے کیتا ہے کہ آیا کہ انہاں دی زبان نوں خاموش کروان واسطے ایک دعوت کی جائے۔ انہیں دعوت کی تھی 40 عورتاں وزیراں تے مشیراں دیاں عورتاں نے، شاہی خاندان دی عورت ہے زلیخا، ایدا جیڑا خاوند عزیز مصر، اللہ اکبر کبیرہ 40 عورتاں وزیراں تے مشیراں دیاں تکیے لگ جاندے نے تے دسترخوان بچ جاندا ہے تے شاہی کھانے آ گئے تے او جڑیاں عورتاں نے انہاں دے ہتھاں دے اندر چوڑیاں پکڑا دتیاں۔ اللہ دا قرآن کہہ رہا ہے وَقَالَتِ اخْرُجْ عَلَيْهِنَّ کہ زلیخا نے یوسف نو آکھیا کہ اے میرے یوسف ذرا اتوں دی تے لنگ جانا۔ حضرت یوسف علیہ السلام گزر دے نے فَلَمَّا رَأَيْنَهُ أَكْبَرْنَهُ کہ انہاں 40 عورتاں نے ویکھیا نبی یوسف علیہ السلام گزر دے نے پے وَقَطَّعْنَ أَيْدِيَهُنَّ وَقُلْنَ حَاشَا لِلَّهِ مَا هَٰذَا بَشَرًا او جڑیاں چڑیاں انہاں دے ہتھاں دے اندر پکڑائیاں تے او جڑیاں پھلاں دے چلانیاں سن اپنے ہاتھ کڈ لے تے بے ساختہ اپنے زبان دے وچوں آندیاں نے ھذا للہ ما ھذا بشرا اے بشر نہیں ہو سکدا ان ھذا الا ملک کریم اے تو کوئی فرشتہ ہی لگدا ہے اے بشر نہیں۔ اے حضرت یوسف علیہ السلام دا حسن ویکھیا انہاں دی چہل پہل ویکھی او جڑیاں چھریاں چلانیاں سن پھلاں تے اپنے ہاتھ کد بیٹھیاں آندیاں نے اے بشر نہیں اے تے کوئی فرشتہ ہی لگدا ہے، کیونکہ حسن دی بڑی اخیر اللہ نے بڑا حسن دیتا ہے۔ لیکن ایتھے ہن میں گل نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حسن دی نہ کراں تے میں اپنی بات نو یعنی مکمل نہیں سمجھدا۔ اللہ اکبر، کائنات دے سارے یوسف مل کے تے محمد کریم صلی اللہ علیہ وسلم دے حسن دا مقابلہ نہیں کر سکتے، کیونکہ ادھر بھی تے حسن دی اخیر ہے نا۔ اللہ دا قرآن کہہ رہا ہے قالت فذلکن الذی لمتننی فی ولقد راودته عن نفسه فاستعصم ولئن لم يفعل ما آمره لیسجنن ولیکون من الصاغرین۔ ایک گلاں ہون لگ پیاں کہ اے یوسف اگر تو ساری برائی نو قبول نہیں کرے گا تے تینوں جیل دے اندر جانا پوے گا۔ اللہ اکبر کبیرہ، ایک گلاں ہون لگ پیاں، اے فیصلہ ہو چکا ہے تے حضرت یوسف علیہ السلام فرماندے نے قال رب السجن احب الی مما یدعوننی الیہ کہ مینوں جیل قبول ہے پر مینوں برائی قبول نہیں۔ مینوں جیل دے اندر جانا پسند ہے تے پر میں برائی نو پسند کردا۔ اے حضرت یوسف علیہ السلام نے آگیا ہے۔ اللہ اکبر، آج کوئی جیل دے اندر جاندا ہے، کوئی شراب پی کے جاندا ہے، کوئی جیل دے اندر جاندا ہے چوری تے ڈکیتی کر کے جاندا ہے، کوئی بندہ جیل دے اندر جاندا ہے کس طرح دی برائی لے کے کس طرح دا جرم کر کے جیل دے اندر جاندا ہے۔ حضرت یوسف علیہ السلام جیل دے اندر گئے نیکی کر کے، نیکی دے عوض دے اندر برائی نو مٹا کے برائی نو ترک کر کے گئے۔ حضرت یوسف علیہ السلام نے زلیخا نو جواب دے چھڑیا تے اپنے اللہ دے کولوں دعا پہ کر دینے آندے نے وا الا تصرف عنی کیدہن اصب الیہن وحکم من الجاہلین۔ اللہ تو میری اس دعا نو قبول کر لے، اللہ میں جیل دے اندر جانا چاہنا پر میں برائی نہیں کرنا چاہتا۔ تے اللہ دا قرآن کہہ رہا ہے فاستجاب له ربه فصرف عنه کیدہن انہ هو السمیع العلیم۔ اللہ پاک نے نبی یوسف علیہ السلام دی اس دعا نو اللہ نے قبول کر لیا۔ جدو دعا قبول ہوئی حضرت یوسف علیہ السلام دے متعلق یہ پروگرام بن گیا تے جیل دے اندر حضرت یوسف علیہ السلام نو بند کر دیتا گیا کہ جدو جیل دے اندر گئے وَدَخَلَ مَعَهُ السِّجْنَ فَتَيَانِ کہ جیل دے اندر جا کے اور دیکھے دو نوجوان نے، انہاں دو نوجواناں دے نال نبی یوسف علیہ السلام دی ملاقات ہوئی۔ ملاقات تو بعد قَالَ أَحَدُهُمَا إِنِّي أَرَانِي
آسر خمرا وقال الآخر انی ارانی احمل فوق رأسی خبزا تأکل الطیر منه نبئنا بتأویلہ انا نراک من المحسنین۔ جدو انہاں دو جواناں دے نال ملاقات ہوئی کہ وہ دو نوجوان کہنے لگے کہ سانو خواب آیا۔ کی آیا؟ خواب آیا۔ پہلے نے خواب دسیا کہ ایک بادشاہ ہے، بادشاہ نو جڑی انگوراں دی شراب ہے وہ جڑی میں نچوڑ کے میں بادشاہ نو پیش کر رہا، تے جڑا دوسرا نوجوان ہے وہ کہنے لگا مینوں بھی خواب آئی ہے۔ اللہ اکبر، اگے چل کے میں انشاءاللہ بیان کرنا کہ مینوں بھی خواب آئی ہے۔ وہ جڑی خواب ہے کہ روٹیاں دا ٹوکرا میرے سر تے رکھیا ہے تے پرندے آ رہے ہیں روٹیاں اٹھا کے لے کے جا رہے ہیں۔ اے جی ایدی تعبیر کی ہے نبئنا بتعبیرہ کہ اے آنے والے قیدی تیرا تعارف کی ہے۔ اللہ اکبر، اے اپنا تسی تعارف تے کراؤ۔ تے نال کہن لگے اے ویکھیا تے انج لگدا ہے کہ جویں کوئی اللہ دا ولی ہے، یعنی اے تے کوئی نیک بندہ معلوم ہوندا ہے کہ تانوں پتہ ہونا چاہیے کہ جڑا بندہ سیدھی صاف ستھری گل کرنے والا بندہ ہوئے اس بندے دے چہرے تو پتہ لگدا ہے کہ اے بندہ جھوٹا نہیں، اے بندہ کائنات دا سچا ترین بندہ ہے۔ اے جو کہہ رہا ہے ایدی زبان تو جھوٹ نہیں، اللہ اکبر، انسان دے الفاظ دسدے نے کہ اے بندہ بالکل سچ بول رہا ہے۔ تے حضرت یوسف علیہ السلام نے اپنا کوئی لمبا چوڑا تعارف نہیں کروایا۔ نبی یوسف علیہ السلام فرمان لگے میرا نام یوسف ہے، میرے باپ دا نام یعقوب ہے، تے میرے دادے دا نام اسحاق ہے، میرے پردادے دا نام ابراہیم ہے۔ اللہ اکبر، علیہ السلام جدو تعارف کروایا تے کہنے لگے انا نراک من المحسنین، کہ سانو انج لگدا ہے کہ تسی احسان کرنے والے بندے ہو۔ حضرت یوسف علیہ السلام نے انہاں دو قیدیاں نو تعارف کروایا ہے۔ قال لا یاتیکما طعام ترزقانہ الا نبأتکما بتأویلہ قبل ان یاتیکما ذالکما مما علمنی ربی۔ حضرت یوسف علیہ السلام فرمان لگے اے جڑا تسی مینوں خواب دسیا ہے کہ کھانا آن تو پہلے، یعنی بندہ جو جیل چ بند ہوندا ہے نا تے سب نالوں زیادہ تما انسان ہوندی ہے کہ ٹائم تے کھانا آئے اسی کھانا کھا لئیے۔ حضرت یوسف علیہ السلام فرمان لگے کہ کھانا آن تو پہلے یہ جڑا خواب ہے اس خواب دی تعبیر میں تانوں دس دیاں گا۔ تے اے تو نوجوان قیدی کہن لگے ذالکما مما علمنی ربی، اے یوسف جی تانوں اے علم دتا کنے میں، اے خواباں دی تعبیراں دا علم تانوں کنے عطا کیتا ہے کہ تانوں کتھوں ملیا ہے؟ تے نبی یوسف علیہ السلام فرمان لگے وَاتَّبَعْتُ مِلَّةَ آبَائِي إِبْرَاهِيمَ وَإِسْحَاقَ وَيَعْقُوبَ۔ حضرت یوسف علیہ السلام فرمان لگے جڑا میرا پردادا ابراہیم ہے انہیں اپنے بیٹے اسحاق نو دیتا اے علم، اللہ اکبر، تے نبی اسحاق نے میرے باپ یعقوب نو دیتا ہے، تے جڑا میرا باپ ہے نبی یعقوب علیہ السلام انہاں دا جڑا ورثہ، انہاں دی جڑی وراثت ہے خواباں دی تعبیراں دا علم او اللہ پاک نے مینوں عطا کیتا ہے۔ حضرت یوسف علیہ السلام فرمان لگے اے میرے قیدیو نوجوانو کہ جیل دے اندر رہن والے ہو، تانوں میں خواباں دی تعبیر ضرور دساں گا۔ ما کان لنا ان نشرک باللہ من شیء ذالک من فضل اللہ۔ حضرت یوسف علیہ السلام فرمان لگے اے اللہ دا سارے تے فضل ہے، سارے خاندان تے فضل ہے، اللہ اکبر کبیرہ۔ تے نبی یوسف علیہ السلام فرمان لگے یا صاحب السجن ارباب متفرقون خیر ام اللہ الواحد القہار۔ نبی یوسف علیہ السلام فرمان لگے اے میرے جیل دے ساتھیو اے تے دسو کہ زیادہ رب بہتر نے کہ کیا ایک اللہ یعنی اللہ بہتر ہے؟ اے حضرت یوسف علیہ السلام نے کیا ما کان لنا ان نشرک باللہ من شیء، یعنی اللہ تو علاوہ کسی نو شریک بنانا، اے یعنی خواب دی تعبیر دسن تو پہلے اللہ دی یکتائی، اللہ دی وحدانیت، اللہ دی ربوبیت، اللہ اکبر کبیرہ۔ حضرت یوسف علیہ السلام نے سب نالوں پہلے انہاں قیدیاں دے کولوں سوال کیتا۔ ایک قیدی کہنے لگے کہ جڑا اللہ ہے وحدہ لا شریک ہے او دی عبادت کرنی چاہیے، کہ تانوں اس بات دا پتہ ہونا چاہیے کہ جڑا نبی ہوندا ہے نا، نبی جدوں او میدان خطاب وچ پیر رکھدا ہے تے پھر بھی اللہ دی توحید دا فکر، تے جدوں او دنیا تو جاندا ہے پھر بھی اللہ دی توحید دا یعنی اعلان کر چڑیا ہے۔ تے نبی یوسف علیہ السلام نے انہاں دو نوجواناں نو خواب دی تعبیر دس چھڑے۔ اے دو نوجوان کہن لگے اے نبی یوسف جی سانو تے خواب آیا ہی نہیں، اسی تے تہاڈا علم چیک کرن واسطے اسی تہاڈے کولوں سوال کیتا ہے۔
اج ساڈے کول بندے آندے نے آ کے سوال تے سوال حالانکہ پتہ ہوندا ہے مسئلے سارے دا پتہ ہوندا ہے صرف اسی قاری صاحب دا چیک کریے قاری صاحب کول علم کتنا ہے اللہ اکبر تے انہاں نے صرف خواب آیا نہیں جھوٹ ماریا ہے اللہ اکبر یہ جھوٹ ماریا ہے کہ خواب آیا ہے خواب دے اندر میں یعنی انگوراں دا جڑا یعنی شراب بنا کے میں بادشاہ نو پیش کر رہا ہاں میرے سر دے اوتے روٹیاں دا ٹوکرا رکھیا ہے سارے دا سارا جھوٹ ماریا ہے نبی یوسف دے سامنے تے نبی یوسف دے جڑے بھرا سن انہاں نے بھی 40 سال جھوٹ ماریا تے نبی یوسف نے ایک دن بھی جھوٹ نہیں بولیا ساری زندگی سچ بولدے رہے صرف سچ بولن دی وجہ تو کدی انہاں قافلے والے دے سامنے فروخت ہوئے کدے خوہ دے اندر سٹیا گیا پھر دے مصر دے بازاراں وچ گئے سچ بولن دے عوض دے اندر مصر دے یعنی بادشاہ عزیز مصر دے گھر رہے تے زلیخا نے جو حملے کیتے بعد وچ دوبارہ جیل چ آ گئے اللہ اکبر کبیرہ سچ بولدے رہے لیکن مصیبتاں دکھ تکلیفاں صبر تحمل دا مظاہرہ کردے رہے حضرت یوسف علیہ السلام تے نبی یوسف فرماتے نے میں تے تانوں خواب دس دیتا ہے خواباں دی تعبیر دس دتی ہے اگر ہن تانوں ایک خواب نہیں بھی آیا ایک گل تسی اپنے کولوں بیان کیتی ہے کہ میں اپنی زبان وچوں جو کہہ چھڑیا ہو کے رہے گا نبی یوسف کہندے نے کہ ہن تسی پاویں کہی جاؤ کہ سانوں خواب نہیں آیا لیکن جیڑی میں تانوں تعبیر دس چھڑی ہے اونوں ہو کے رہنا ہے ہن او ہون تو بغیر ایک نوں پھانسی ہو گئی ایک رہا ہو گیا جدو رہا ہویا تے نبی یوسف علیہ السلام فرماندے نے کہ جڑا بادشاہ ہے اللہ اکبر اونوں جا کے کبھی کہ جیل دے اندر ایک بے گناہ بندہ ہے جدا نام یوسف ہے میں اتنے سالہ تو جیل دے اندر رہ گیا اللہ کا قرآن کہہ رہا ہے وَقَالَ لِلَّذِي ظَنَّ أَنَّهُ نَاجٍ مِّنْهُ مَذْكُرْنِي عِندَ رَبِّكَ فَأَنسَاهُ الشَّيْطَانُ ذِكْرَ رَبِّهِ فَلَبِثَ فِي السِّجْنِ بِضْعَ سِنِينَ اللہ پاک نے جدو ایک قیدی رہا ہویا اے جڑا بادشاہ ہے انہوں دسنا ہی بھول گیا عزیز مصر اللہ اکبر کی جڑا مصر دا بادشاہ ہے انہوں حضرت یوسف علیہ السلام دا پیغام یعنی شیطان نے بھلا چھڈیا ہے تے بھولن دی وجہ تو نبی یوسف علیہ السلام نو بضع سنین 7 سال مزید قید دے اندر رہنا پے گیا 7 سال قید دے اندر رہے ادو میڈیا کا دور نہیں سی موبائل نہیں سی اللہ اکبر کو ڈاک ایسا کوئی تیز ترین سسٹم نہیں سی اللہ اکبر جس ذریعے پیغام پہنچایا جا سکے لیکن حضرت یوسف علیہ السلام دا وہ پیغام یعنی دینا بھول گیا اللہ اکبر شیطان نے بھلا چھڑیا بہرحال 7 سال مزید حضرت یوسف علیہ السلام اس قید خانے دے اندر رہے اس جیل دے اندر رہے آؤ نہ پھر دوستو ساتھیو انسان جدو صبر کردا ہے جدو صبر دا مظاہرہ کردا ہے انسان اللہ نو یعنی انسان جڑا ہے بڑیاں بلندیاں نو پہنچدا ہے اللہ پاک بڑیاں عظمتاں دے نال بڑیاں عزتاں دے نال نوازدا ہے اللہ پاک دے کول دعا ہے اللہ پاک جتے حضرت یوسف علیہ السلام لیٹے نے اللہ انہاں دی قبراں دے اوتے کروڑاں اپنی رحمتاں دا نزول فرمائے رزق وعدہ اور گھاٹے دا مالک کون ہے اللہ حضرت یوسف علیہ السلام نو اگر اس بند کوٹھلی دے اندر اس جیل دے اندر اگر رزق دیتا ہے کنے دیتا ہے ہنالک دعا زکریا ربا قال رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء ان اللہ بے شک اللہ تعالی یرزق من یشاء بغیر حساب سارے جگ دا داتا کلائے او دا ڈیرا عرش مولائے جنہ پڑھ لیا اس دا پلائے او لگ گئے کار کنارے نے